السلام علیکم امی جی۔ وعلیکم السلام، بسم اللہ، آ گیا میرا پت؟ ہاں جی امی جی، آ گیا۔ ماں صدقے جاویں۔ امی جی، آہ سرہانے والی سائیڈ تے ہووو جی ایدھر، میں تہاڈے واسطے کجھ لے کے آیا جی۔ او پت، میں ہن جتھے بیٹھی، سرہانا پون تے اکو جیہے ای آ۔ نہیں، تسیں امی اچھا نہیں لگدے۔ نہیں، نہیں پت، بہہ جا، ہن میں جتھے بیٹھ گئی نا، میں نہیں پاؤنا۔ اچھا چلو فیر میں سرہانا تہاڈا پرے رکھ دیندا۔ میں نہیں اٹھنا۔ تہاڈے واسطے نا امی جی اک چیز لے کے آیا جی۔ اچھا جی۔ آہ تسبیح مینوں پھڑاؤ جی، ایہہ میں پاوے نال ٹنگ دواں۔ ایہہ آہ چیک کرو ذرا۔ کی لے کے آیا؟ امی جی، سوٹ لے کے آیا تہاڈے واسطے۔ ایہہ کھول کے دیکھو۔ بھلا پت، توں کی کردا آ؟ لے۔ کھول کے دیکھو، کھول کے امی جی۔ لے، لے، لے۔ پت، توں کیوں اینا خرچہ کردا؟ امی، خرچہ کی، تہاڈیاں دعاواں دے نال ای اللہ تعالیٰ پیسے۔ سلوار؟ امی جی، آہ والی سلوار اے جی۔ ہاں جی۔ تے آہ والا دوپٹہ میرے خیال، نہیں، آہ قمیض آ جی۔ اچھا جی۔ ایہہ آہ والا جی۔ اچھا جی۔ آہ قمیض آ؟ ہاں جی، آہ قمیض آ جی۔ ہاں جی۔ تے آہ دوپٹہ آ جی۔ اچھا۔ دوپٹہ دیکھاں تاں کنا۔ دیکھو جی۔ دیکھو اتے لے کے۔ نہیں، اتے نہیں۔ ہالے میں تے ہالے تہاڈے واسطے ہور وی سرپرائز آ امی۔ کپڑا دیکھو، کپڑا صحیح آ امی جی؟ نہیں، کپڑا تے بہت سوہنا، کھلا مال۔ صحیح آ۔ اتے لے کے دیکھو تے کیسا لگدا اے جی؟ اوہ نہیں، اوپر نہیں، اوہ نہیں۔ لے دس بھلا، دسو بھلا، دسو، دسو کی کردا اے؟ صحیح لگدا امی جی؟ ہاں جی، ہاں جی۔ لے وی دسو، اوہ مینوں دور امی جی، آہ دوپٹہ آ۔ امی جی، سوری، قمیض تہانوں دے دتی جی، چھڈو۔ لے وی۔ اوہ مینوں اینا پتا نہیں نا، مینوں کلر سوہنا لگا، کپڑا صحیح لگا۔ اچھا۔ آہ دوپٹہ اے جی۔ اچھا، آہ دوپٹہ۔ لے، آہ دوپٹہ۔ چل پت۔ ایہہ آہ لو، آہ وی چیک کرو۔ آہ رکھ دے نا۔ تسیں آہ چیک کرو، چھڈو تسیں۔ اج میں اپنی امی واسطے، امی نہ نہ ہن کریو تے کوئی گل کریو نہ۔ آہ دیکھو، آہ میں خوشی نال لے کے آیا۔ آہ دیکھو اک ہور سوٹ امی۔ ہاں جی پت، آہ ہور لے کے آیا؟ جی امی جی، آہ ایدھر دیکھو۔ ایہہ دوپٹہ امی جی۔ ہاں جی۔ ایہدا، ایہہ والا جی۔ اچھا۔ آہ لاہ لو، گرمی نہ لگدی ہووے تہانوں جی۔ ایہہ ایدھر رکھ داں جی۔ آ پت دیکھ لے، توں دو سوٹ لے کے آیا۔ دو نہیں امی جی، ہور وی اے تہاڈے واسطے۔ آہ دیکھو تسیں، کپڑا صحیح دیکھو کیسا لگا۔ ایہہ اتے لوو جی۔ آہ چیک کرو۔ اچھا پت، اللہ تینوں رج رج کے دوے، دوے اللہ تعالیٰ۔ کل دنیا دے پت ایداں دے اپنی توفیق دئیں، کل دنیا دے بچیاں نوں وی، اوہ وی اپنے ماں باپ دیاں ایداں ای ریجھاں کرن۔ آمین جی۔